السلام علیکم جی۔ میں نا خاص الخاص ایس جیہڑا ہن میں تہانوں آہ دو چمصرے سناؤن لگا نا، خاص الخاص شوکت میں وارث دے نال مخاطب ہاں۔ جی، جی۔ وارث، میں اک واری اوہدے کول گیا ساں، کچھ میں پینشن دے سلسلے دے وچ سانوں کوئی، تے اوتھے اوہدے دوست بیٹھے سن تے اوہنے مینوں نا وچوں موبائل چوں کڈھ کے نا اک اکھان کسے دا سنایا، جیہدے وچ ایہہ سی وی رشتے داراں نوں، سجناں نوں ملدے جلدے رہی دا، جے ملدے جلدے رہیے تے فیر ساڈے نال تعلقات رہندے نیں۔ یاراں نوں تے رشتے داراں نوں نا ملدیاں جلدیاں رہی دا، اوہدا مفہوم ایہہ سی۔ تے میں نا اوہ پہلاں اک اوہ خیال اے وارث دا، ماہر وارث دا خیال اے، اوہ میں چمصرے چ بدھا اے۔ آؤندے جاندے ہر اک ساہ نال ناں سائیں دا لئیے، آؤندے جاندے ہر اک ساہ نال ناں سائیں دا لئیے، صاف تے سدھے راہ تے چلیے، پٹھے راہ نہ پئیے۔ آؤندے جاندے ہر اک ساہ نال ناں سائیں دا لئیے، صاف تے سدھے راہ تے چلیے، پٹھے راہ نہ پئیے۔ تے نہ آیاں توں لکیے انور، نہ دڑ وٹ کے بہیے، نہ آیاں توں لکیے انور، نہ دڑ وٹ کے بہیے۔ رشتے داراں تے سجناں نوں ملدے جلدے رہیے، رشتے داراں تے سجناں نوں ملدے جلدے رہیے۔ تے ہن اگوں میرا اپنا خیال اے، ہن میں اپنا خیال جیہڑا سوچیا اے، اوہ دسن لگا وی چمصرا اے۔ ایہہ ماہر دے خیال دا جواب ای اے۔ سوچاں سوچدیاں بس ایویں ذہن چ آیا میرے، سوچاں سوچدیاں بس ایویں، سوچاں سوچدیاں بس ایویں ذہن چ آیا میرے، ڈنگر ڈھور زمیناں ہوون، گھر وچ ہون لویرے۔ سوچاں سوچدیاں بس ایویں ذہن چ آیا میرے، ڈنگر ڈھور زمیناں ہوون، گھر وچ ہون لویرے، تے لوڑاں توں ودھ دولت ہووے، چلدے ہوون ڈیرے۔ لوڑاں توں ودھ دولت ہووے، چلدے ہوون ڈیرے، رشتے دار تے سجن انور بندے فیر بتھیرے۔ لوڑاں توں ودھ دولت ہووے، چلدے ہوون ڈیرے، رشتے دار تے سجن انور بندے فیر بتھیرے، رشتے دار تے سجن انور بندے فیر بتھیرے۔